بنایا او کوٹھی او بنگلہ او مکان او گڈی بناوا جیڑی میرے تو پہلو کسے والدین اپنی اولاد دے واسطے نہیں بنائی۔ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تسی فرماؤ اسی والدین اپنی اولاد نو تحفہ دینا چاہنے ہاں، یا رسول اللہ اسی کس شے دا تحفہ دیویے، کیڑی شے سب تو عظیم ہے، کیڑی شے سب تو برکت والی ہے جیڑی دنیا تے بھی کم آوے تے آخرت دے وچ بھی کم آوے؟ تو قربان جائیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے آپ نے فرمایا اولاد نو جتنی مرضی جائیداد دے دے اولاد نہ فرمان ہو جاوے دی، اولاد نو جتنے مرضی بنگلے کوٹھیاں مکان دکان بٹ پیلس سارا کچھ دے دے اولاد دی نہ فرمانی لازمی ہو جائے دی، اولاد دی فرما برداری دی گارنٹی نہیں۔ تو حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے عرض کیتا یا رسول اللہ گارنٹی کس شے دیے جڑی اولاد نو فرما بردار بھی بناوے، جڑی اولاد نو دنیا دے اوتے فائدہ بھی دے، جڑی اولاد نو آخرت دے وچ فائدہ بھی دے۔ تو حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا سب تو پہلو ان قرآن سکھا، ان دین سکھا، ان ایمان سکھا، وہ اولاد تیری نافرمان بھی نہیں ہوئے دی، اولاد دنیا دے اوتے کسی دی محتاج بھی نہیں ہوئے دی، اور آخرت دے وچ عذاب جہنم تو بھی محفوظ رہے۔ یہ سب تو بنیادی اور پہلی ضرورت ہے ساڈی کہ اسی اپنی اولاد نو دین سکھاویے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں بچہ بولن لگے تو سب تو پہلو ان لفظ اللہ سکھاؤ۔ کی سکھاؤ؟ اللہ۔ تھوڑا جا پیچھے ٹر جائیے تے ماواں ساڑیاں دیاں بہنا اپنے بچیاں نو جدو بولن دی کوشش کر دے نے آواز ہوندی ہے اس وقت لفظ اللہ دی کوشش کر دیاں، اللہ اکبر یا پڑھ پتر اللہ، اے تعلیم دیتی جاندی آئی۔ لیکن بدبختی ساڑی یہ دے ساڑیاں گھراں دے وچ ٹی وی آ گئے، ساڑیاں گھراں دے وچ ڈشاں آ گئیاں، ساڑیاں گھراں دے وچ موبائل آ گئے، اسی لوگاں نے اس چیز نو چھڑ کے دنیا دی طرف توجہ کر لئی، دنیا دی محبت سکھائی، دنیا دی چیزاں سکھائیاں، ٹی وی بھی کھایا، اولاد نو دنیا دی طرف متوجہ کر دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میں گواہی دینا اور میں وعدہ کرنا جیڑا بندہ سب تو پہلا کلام کرے، سب تو پہلو بچہ جس وقت بولے تو لفظ اللہ بولے۔ کی بولے؟ لفظ اللہ بولے، لا الہ الا اللہ بولے، اور جدوں او دی زندگی دا اختتام ہوئے، زندگی دا خاتمہ ہوئے، ان موت آ جاوے، آخری او دی زبان تے بھی لا الہ الا اللہ دی صدا ہوئے میں محمد او دا ضامن ہاں، میں نبی او دا شاہد ہاں، عادل ہاں، میں نبی اس چیز دا وعدہ کرنا کہ جس بندے دا پہلا کلام لا الہ الا اللہ ہوئے دا، آخری کلام لا الہ الا اللہ ہوئے دا، وہ دوزخ وچ نہیں جائے، وہ بندہ دوزخ دے وچ نہیں جائے دا۔ تے اسی کوشش کریے اپنی اولاد نو پہلا لفظ لا الہ الا اللہ سکھاویے، اور جدوں اسی اپنی اولاد نو نیک تربیت دیواں دے، صالح تعلیم دیواں دے، تو انشاءاللہ تعالی جدوں موت دا وقت آئے گا پھر بھی زبان دے اتے کلمہ توحید اور کلمہ رسالت اللہ پاک جاری فرمائے گا۔ اور دوسری چیز